इस्तेमाल कर से खल्को जा से पड़ी हुई मगर से पड़ी हुई क्या साला हुआ ये रा उन्हें माम खल्को मुझे तार सब कोमी चीज बेरा गली मुझे अखपल लकी मरवत से अखपल हुआ दुना डेर हो वो तो कुम सड़ी मुझे टेलीफोनान करी उसका मोबाइल है जब मुझे मतंग आवाज साने चर्च पा मुझे खननान हुआ दुने ही मुझे इलाका दा हर वक्त सारा मुझे ऊपर सड़क मुकदर कई पलारे मुकदर कई वीन है दो बदिन का वे सड़ा मुझे बसाने चर्तरा दो मुझे तकड़ा तल बुने जा शुभ दिन मुझे इज्जत पा मुझे वो बिया मुझे ताज दावत कबूल को पोवाजे देते गुलेमाम खलक मुझे गप आर्मी गुलेमाम से अमाखेल के मोबाइल प्रोग्राम कराऊं नौर मलेजी अमाखेल पाई दो को तमला तवार द ब्रिश मुझे वो चाहिए नहीं लाया वो मुझे गप तबाग और नहीं चाहो मुझे गप तला गाओ ये टोल माय फल पता भी गप पता लगाओ दास का पलो जी पचास परसेंट बने गलत असर कई मुझे चार उसी दास के पले इलाके ज्ञान पहचान शख्सियत तपेदा ने नजर के पार कर गला गली मुलाप फरमेश रागली हूँ और सरत की कुमारा दे फरातुला वादेदा और इसहाक खान खोशीदा और पसेत की कुमारा समीउला खान एक्सन अगर खोशीदा का मुझे मिल गया था और नौर मिल गई थी कुमारा मुझे दार से जनासी आएगा से शौकतुला से अब नसीम खान इनामुला खान दाम मुझे मंगली दाल तनासी बल्कि मुझे ठोल मंगली दी लालच मुंडा कराए मुझे इस्लामाबाद के प्रोग्राम में लालच शरार के वेल दास है उगा दास मां मुझे लालच ना मुझे पूरा कावल मनुष्य और जबान उसको भी बस जाता नहीं हुए कि पुलिस से नहीं बोला करना दान वो रसोई उस शरीर से सही होना पटिया नहीं कावल मो कराए लालच बुरी बनाए दमातल्ला लालच मुतालिक और शेर तवाइन मुझे ही दयारानी मंद के लालच हो दान दटी को दयारानी मंद के लालच हो दान दटी को लगा शो दो पमान के मुच्छ दान दटी को खोजे खोजे बांध में मर गई इस बरवाई निश्ता द गुड़ोपी पमान के मरच हो दान दटी को امام خال کو باکسا سانه دا باکسا فول آواز استعمال اون تاست پتن لگی دو دا فول آواز باز کرده داستی که سرای دا تراش تو رگه رو چه داشت رو رگه داشتی گلب خراب پا اوتر بانده دیگه جو آواز کار نکایی سون نکا پتن لگی دا ویڈیو مختشیر کو چیوار مرگری انجومنٹ آو پروگرام نخوند واخلی انتظار کده غمی کده خوشی دوار سختی خوشی انتظار و گپ شد انتظار مولد ترالو ते इंतजार मुतालिक की औषधि दवाएं उठे ही माँ पे इंतजार की दसो चुनो मेर मंडा डकरा माँ पे इंतजार की दसो चुनो मेर मंडा डकरा यार में पब्लिक कर की दखो बुनो मेर मंडा डकरा नन सबा खो खुली पख पलमान के मायन शिवी दी जिता खो सोपियानो दन अपनो मेर मंडा डकरा Thank you. पदा गुलाब गुलाब लासुनु कानी ममा तवा पदा गुलाब गुलाब लासुनु कानी ममा तवा मजदूर यार नूर द घरों कानी ममा तवा हलो हमारे सही का खली मोदरा Hello, oh, Srina, oh, Khanda. Hello, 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 what's Saida? Awaaz Saida ji da bohut pe zamane pas awaaz kari. Haan? Aao kare. Tasra hai. Hello. Hello, Saida.
ودي په ګلاب ګلاب پلاسونو کاني ممتاوا مزدور یار نور د غرونو کاني ممتاوا پښتون چې یو ځل کاڼه کېږدي بیا یې نه ماتوي ته هم پښتون یې د لوزونو کاڼي ممتاوا ستا د پښتو بوټو سرونه دي نازک د ګلو د پښتو بوټو په سرونو کاڼي ممتاوا نازک یاره نازک یاره ته روزګار د کاڼو نه شي کوی چېرته روزګار کړه د ګلونو کاڼي ممتاوا د هغو زړونه هلو د هغو زړونه دي د کاڼو په شان سخت خیامه شاعري کړه خو په شعرونو کاڼي ممتاوا پښیر شاعری تعلیم یافته پېژې شاعر پېژې ان پړ ته پته لګي ان پړ وایي تاسو کوم پړ ٹول محفل پتا بے داخری مشرا بدے بدل سے پرسوں کی خبر کی ادا وڑا کی سدا خیری غزل اخری خبر کافیہ پوڑے کی سے بدل سے اشک مشوک دی بجائی اشک سو توائی مشوکا سو توائی دے ولی ما نیز دوله بوده شکری آزا کهو لاوی دا گولی دا چطو که آوری باری ملتا دی مسافر دی پا وطن دی دولتا سلام وو وایو آئی ایم تی چه کم دا اما خیلو آل نیوز و شکری آزا کهو آغا تا مسلام دا از طول و مرگرو که مسافر دی که پا وطن دی دولتا مرگرو سلام دا گپ لاو لگی دا مجا گپ آرو اوچه ای ما ویل ما یعنی ما پتا ویلی وڑا کسا دا ما ویل ما یعنی ما پتا ویلی وڑا کی صدا دستا پا نازو پا ادا ویلی وڑا کی صدا ویلی کبھی دستا ارمان و راتوی خیا ما ویل دا سری شنڈ کر را ویلی وڑا کی صدا ما ویل حسنی چی پلار دی درکی بو منی دارا تشنش و پخاندا ویلی وڑا کی صدا ما ویل مجنونی بیلستا می گزارن کی گی گل تشد ما لیلا ویلی وڑا کی صدا ما ویل تروس می ستاس پی نخلق وقتل نوا غنن غوان خام خا ویلی وڑا کی صدا ما ویل پرون یو کرو خوند چه خلی دی را کرد خو گل وسواس می دنن بیا ویلی وڑا کی صدا ما ویل خیام بچه کنوال امرا دیدن در شندو دیویل دیدن ما اول اول انپڑھ متعلق لطیفہ تک وہ انپڑھ جو انپڑھ افسر سر نو کرو انپڑھ ہر والے دن کوشش کو بچوں میں تعلیم کو تعلیم دے سکتا ہے علم بکوا افسر سر انپڑھ نو کرو عمر وقت اول مرات کونڈیا نہ شو یا افسر دب مخشر راو کو نو کار پمخشر راو کو افسوس افسوس تے پدی یخنے موسم کے وائی شعر سر وائی انگریزی تے کو تو استعمال کاغان پڑا بلاو او تیرا جی وائی چھتا وائی افسر جواب اٹھو کو وائی وائی پرباب تو وائی ربا پا در راو پچا سا بڑیا رمضا بیا کڑے وچ کلا تا سڑنگا ولا کلا ما ہر شے دے پوتنگا وچ صفا خبر دے تو کڑے نو پلتی پی پ غزل تعلیم افتہ پیری شاعر پر جواب وزیر پسے بھائی شاہ پر خبر مروت ڈیر ہوشیار قوم دا ڈیر ہوشیار قوم دا مروت مخ سے خبر کہوں تقریباً 70 سال مخ سے خبر کہوں اور ڈیر ہوشیار خالق تعلیم علم نو کو شاری ڈیر ہو پتے مروت ٹرک چھ پخر سور ٹرک دوم رو شار بیٹھنی ہو تو مروات بدے دا دست ظلم لگا ولا دا ٹرک چھ پخر سور یہ مدو تل بیٹھنا بدی خپا کے رما ما تا بگاڑی چھ اٹھے راج ہو تے او جلا پچھ سپور خو بے خدا دے کور نہ کر او بیٹھنے ہا بیا دینہ ڈیرو خیارو بیٹھنی په میلې کې ګوډه خرڅوله لکه ټاک میلا لګي کنه ګوډه خرڅوله هغه له وښوره هوشاری
نارې کوله شنمرتي شنمرتي واخلو شنمرتي علي رضواله شنمرتي شنمرتي واخلو وندای پر او تل بیٹھنه ابو دي خدا دې کوړه ته خرڅمه کوړه ا نارې شنمرجه کې تو داخله است ته باس ته برباس ته مشان خبره يې کونډي ته ګوره کونډه بیا باندې روښارو کونډه تیم خاص یا کونډي اکل ګورا باندې روښارو کونډه په کوټه کې پروځو کوټه کې کمرې کې کوټه وته کمره وته ځان هغه وترغم وه دې چې چیک څا کونډه چیک څا زلا دو زلا چې تا در بوندې ډانګي ری نو کله نه خدای دې کوونه کته دور هوښار علي ځان ته کونډه وای کونډه او کله ما خپل کوټه غونډه په کرایې په شه پروتین خدای دې شل ورونه او مسعود تکس ہے مسعود موٹر سائیکل طرح پر پرو مارے تھے ٹیم نے اسے اور خطر ہے دے اور جو اس طرح پڑے تو بنا رہے تھے کوڈی نہ رہے تھے کہ مسعود اور اور چاہیں وہ مسعود اور اور چاہیں وہ دو تا دگلے والی کوڈی تا کا سامنے سارا دے میرا ٹیم نے تھا کہ موٹر سائیکل تا اور کھے دی دوی ائی تے چاہیں وہ چا میں ونا شاید لایا دا اور کے کہ ما تو بک سمی اللہ ایک سنتا مسلم دا تاسو سلام تاوتا افسر مده علاقے یو نیم افسر کی کومه ځخوان کړه یو نیم افسر دي دا په نه داري لري بچا هانه خو ینګ دا اولاد کامیاب لري په انسانانو په جناورو سے کمک جناور خردا او په انسانانو کې سوډار دا خو چې وای ګر وای دا پلانا څو خر دا پلانا څو سوډار دا کمک لیدو اکل نه تا خر دومره کمک شاید چې خر دې ته نه ګوري چې دا جنازه روانه دا شاته سندک پسې چې آ هر دې ته نه ګوري چې دا اذان لګیا دا ځان سره آ اپ دغه څه ول امام خلکو خر په جنگل کې غوسه ته هر شړای او خلاري غوسه لري چې دا څه وکړه دا څه وکړه بیا دا سره ویل شرغان خرم اپ شرغان خرم اپ مریان خرم اپ جلال خرم اپ چې ورسته وکړه شاته زمره پروت اخر لیدلانه چې زمره ولیدل خر په ترې دا ځه ترې ټیټګو مې کله کله غول خرم ګولې ما مړ یو شرانجي ګولې ما مړ یو چیرې نه وځه و ډېر چیرې نه وځه و انا دا هغه ته جوړې ته ویل ته جوړایو او تل ورور د وځه په ملي ته سره بونځي څو په شرمې مالک یې ګولې ما مړ یو چې خپل مالک یې په شرمې ډېر کده لمدس دیونه بونځي دي دیګاری په چې ځکتي وې ما ګو سره سره بونځي کسان په کلی کې پیسې لیکو ګولې ما مړ ډېر ډېر په شرمې ملي ته بونځي به زړه ته په لخرته و دې نه زه په شرمې ډېر کې بونځي او تل سره کټ ته شو ته جوړې او تل ګولې ما مړ او تل کاو شو او تل پنځه سو روپۍ بارا کې دوه تل پنځه سو روپۍ واخلو کو تل کټ ته شو کته ما مالک یې په شرمې ډېر پیسې لیکو دوه تل
پسیتو که کلندر پته کول او تیاره ته وټوای ته دا می انیا دا ډاکټر ته وځو او وټل زبردست طریقه درو شو واخ دا 500 روپے څنګه 500 روپے نوٹ ورک او ته دا غدا واخ دا چې که موږ ته کومه دا نسیم خان راغره ته ځندل پلار یو جوړ تاو کو تیا وزایلس ورکیا پور سر کراش چیت باندې شهرو په ډاکټر ټینګ یو نیو کلندر تل ورو دا څو کدو دا می انیا دا ډاکټر ته وځو او ته ګیره راګه ګیره ورک تلل کې مونږه ولا سلام دا بلے سجے تبیل
دغه خلکو ورته په لاته کې بچا برباد کړو برای ته بچا ډاډه نه ډاډه نه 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 وای دغه ته مخه نشته دا کی سکی دغه دغه ته مخه نشته دی په یو غزل له مزاخی دا زړګی دغه نه صبرې رو دغه ته مخه نشته زړګی دغه نه صبرې رو دغه ته مخه نشته چیرې په بل بو مینه رو دغه ته مخه نشته باندې په خلا کو سبا بیا وی مرور زړګی اتلې په کونه ورګړې رو دغه ته مخه نشته اته کله و هوټل ته درمه کله بل هوټل ته مو دل وړې ور مړې رو دغه ته مخه نشته خدای در شوی دای در شوی د په هونډه موټر سایکل باندې دای عادت شوای د په هونډه موټر سایکل باندې تا موږ په ما سایکل شورې رو دغه ته مخه نشته خدای مو چې چیر ته مونږ وینو وای لو ته بده هم ګل الله خپل لو نه پټې رو دغه ته مخه نشته ادا د ګل امام خلک دیواله پر ماین سادولا تا موږ په ذل په ګرځې رو دغه ته مخه نشته دا وو ته د مزه خیر ده یو نیم سړی ګیله کوي وای تا تا وای بل تا وای وای ګوې مې لو فرصت تا وای کنه دا سلام بیا مو اخبل کور چی دا اخبل بیٹھا چی دا کبل تھا پلے گا وہ سوچ لو پر سوچ ہوتا مڑے اذان مڑے دگا پورے غزل دا مزاحیہ دا اجئی سوک کرے وی بجے اور سوک کر دو بجے ناستی سوک کرے وی بجے اور سوک کر دو بجے ناستی کھلی گیا نو کہ ار وقت نہیں میں پی نا اب لارے پدغا نے پیسے ور کی چھ سکول تا بجے تو نہ ورن کے پگودر گاڑے حلوی ناستی وہ دغ نے شئی تور لگے نے دس غور مولا سوک کے بمخ تک دبل چا پنے شے ناستی تور کلنڈر جوڑی گلاس کل نہ باڑ رے ور دور کیلنڈر جوړی ګلاس کال نه پاډ رې ور خو چې خلا سبا ته په ډبې نه اسی ایو تبلیغی دا کله کړه ته کې سید تبلیغ او کله دا خلو په مای فل ته سرګې فری نه اسی ا ټول ماسترانی ور نه پند او ته یې سن در دي ټول ماسترانی ور نه پند او ته یې سن در دي چرته چې خلا ځن کا سکول ته په پرخې نه اسی ادلته یو مشه سړی ستا هر وخت کوچین ګرځي دلته یو مشه سړی ستا هر وخت کوچین ګرځي چې تاسو ته خړې ځن کوي ویني ورپسې نه اسی اساد الله مروه ته زوی ځان سړی په ګوتا باندې خپل غریب بیا چې د غره کې بډا انګي نه اسی مزور کې تاسو ولې ما خپل کور هر مې خپل خپل گا پی افسرانو خپل مې پلي عالمان خپل مې پلي مشران خپل مې پلي ځونو خپل مې پلي لوپرانو خپل مې پلي نشایانو خپل مې پلي او پودرانو خپل مې پلي او په غوندو مې پلو چې دا پودرانو غب مختلف تا الله مو دغه شی نه وساتو وي دا پودران په خپل د غب سره غل کې مال دې په ورغلا کتلې به زوره سره لګیو زه ته ولاړو کنه زه ته شوم کو حقیقت پور ګل امام خلکو به وتاړا وي کاته به نه وي یو پودریبل پودر ته لګیاو خوب مفت پکے لگے ہوئے
اعلان میں کرتا ہوں سرکاری دی سرکاری ہوں خالی پہ سبا خری ڈیر زور گاڑی تخ کے امام خلق واسے خدای مو پچھما کہ چ مو جالو گبر منور جگہ چ دا انگریز وقت سوائے زام دا ہے دا یہ نہ دا معلوم مسئلہ ہے کتنے اسرائیل نے کاغذ روک تی شاہ ا کچیرے مرسو تا گلوں گئی سرا شاہ لگا چ وہ تنوں کے والے بن چالو دا والے ڈبل جو قرآن کرے چالو گئی نہ والے تار والے کہیں ٹوکرا دینا اولا اول خدا خدا بندہ لاس ہے سر ماں گنجا دماغ خدا بندہ گپ کا سرنگ پاتے وہ دوم رکھا نا مروت راگلی وہ کہ ماں سڑی مزے کا ولا بے ہائی تیر وہ پلار بجی میں سڑی مزے کا ولا کا تلا نہیں در کو کھڑا ہے یار خو بیزتی دا سڑی نسی بچا گپ تن رکھ سڑی مزے میں نہیں رکھ دے در کی اور ما ویلا زوت پشتونی ولا لا تو ہے تو خو من دا دوالا نہ وانا وہ تو واک نہ لری ہونے شکار کو دماغ سارے ماں گئی دماغ نیوز والی بچہ کب ہے
خبر ادا گل امام خالکو یو خدای گل امام نیوز ته سلام کو یا اے ایم ٹی ته مو سلام کو ام خیلو والتا مول مل گرای دا کسی ته بغور نو ساوند ستان دا دا گل مولا تل گروپ لگیا برباد ہوا او کچیر تاسو گپ تا غوړونی به گپ روغ لگو ایکسن سے پچنا ستا سلام کو مو سے پچنا ستا دلتا یو بل ډیر تکړه سلام پچنا ستا ما ولید او چې دا چا ولیدا فرت ګلا او ما هوټل ته بس د غریب کوچش مې پوسو کی په بل کور نو شګه خدای نه ویلی خدای دې دې ته ما مبارکي ورکړه دا بل په مو ته مبارکي ورکړه څنګه ته مبارکي ورکړه اوله ول یو شیر ټول مې فل دې پره اوس راځي ته قران او کدا څه وته ورته ولې ورسه ما مور ته د پیلې وای د ټول دغلای څه مور مې ټوکا یو څو شورونه ټول مې فل دې پره یہ بات ہمیں بیک اپ لگا ارو ارو میل من رہا گلی پھر شور اور رہ گلی تھی کسوں یہ ڈول لگا جی کچو کی ہلو ورا تھلا چس لے ارو رے واجے تکڑا دا لتا یو بلدا خالد نہ میری چس ہائے دا قسم دے کہ دے تم خور ہو رہے ہیں کہ وے ذا آرمی کی اور مجھے نہیں چلے میں نے جلدی خرچہ ہوتے ہیں پیچھے مر گا اور دور چکس ہوئے تیری نار مٹے ہو رہا اکلا پس کا بنا رہے جی جا تارے ماں ہوتا ہے والے تارے ہوتے پیسے راکر چمڑی کوئی دوں تعالی ورو ورو خدای دې پر ته چې غلی کوځه کا چې ما ته پتا لګي ادا دې ورو پتا لګي پتا لګي چې څه ونه ته قسم نه کوم دا کی کتا چې ما خپل کور ته ډیر پاور دا کور چې مغوا د 32 کیلو پي گئی پټه نو 5 لاکھ په 80000 می کړي دا ور سین نه میرا وای دا اج زو کور چې پہلا پي نه کوي دوه مان ډارې دي 32 کیلو پي گئی پلان مو خدای دې پر اوزه پیلې چې دا غوا په کی تا نه ډارې دي ځکه چې اور می والے وکنه لاس لوړو مه کومات کړو دا چې مخار دا ګرځي ورته نیو خو ځکه ورچې لد نه کوي دا ویل دی نا اپا مو هاي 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 اج دو کور چې کوټه کوي تګړی په لګي کوي چکل بہو جی چکل بہو جی اه شو دې کرا چې خو کټت نشي وایي ته بوله وجه خیر دي تا صحیح پاور دي دي ها بالکل خلاص ته میدان دا ټول تالي وفتا دي ټول تالي وفتا دي خدای په دا چې کور دې دا سی به بجن رب ته وبړنګي کور کې مې ژوند نه سمې ژوند ما ته پتا دوره غلای مې ژوند نه سمې بوتای نه سمې بوتای او پاور هم ستا پاور دی ما مخ ته دروا ما اے طریقه ورته جوړو دروا خو ته طریقه ورته تا به ویل چې ستا پاور دی ستا نه نه دا باندې نه دی جوړو ځانو مستا پاور یو شیر ټول مې فل دی فرا او ته رقیب مې فل تا د جانان راغای رقیب مې فل تا د جانان راغای لکه جنت ته چې شیطان راغی او ځان ته مؤمن کبوت پرسو وایم په کافر حسن مې ایمان راغی او خلم د خپل د پاسه چیش لورتا ما ویل کزمګه ته اسمان راغی زبل کټه ورته کوشم دردا ک جنازې ته مې جانا یو یو د سدی لا په فرمایش زبه ولو خو تاسو ولو دا تر موږ راغله کومې راغله خلیل وې شو دا دا خو کلاس دا بل راغله دا دا بل راغله اما ته پد ته خو راغله داینه سي تو کوئی فسر نه وړه چې بندو مونږ راغله دا دا پرې دا یو د سدی لا په فرمایش سدی لا په فرمایش اے پټکی والو نشایار خو نه ورور سور پڑکی والا اور تو کھڑے کھلے کھلے سر دے دا ماشاءاللہ میں کہوں کھلو تجھے پٹا کھا ہوتا ہے
یو د سد الله په فرمایش ته یو شی روی ګپه لګو کدیش په بای لګو مخه پکې چې غلی به بای لګو وتای خاموش وتای سر نه یو شوی دلا ماته په کتولو پټا سر نه یو شوی دلا ماته په کتولو پټا سر را پور تکړه سر تا لو ژول پټا هغه زمونږ د کلی څلې حیادار جنې هغه زمونږ د کلی څلې حیادار جنې خدایا سر نه مکه کوجا د پښتون پټا او ډېر تر غاړې ګرځوي وای درانه دا ډېرا ډېر تر غاړې ګرځوي وای درانه دا ډېرا چالو غربت وي په سر د چا پر دول پټا او د نر شملاوي تل ولاره د چونو په زور د نر شملاوي تل ولاره د چونو په زور اوچت مقام لري پښتون له شملو لپټا او د پلار له سره شي پګړی قسم د خپل کوجا د پلار له سره شي پګړی قسم د خپل کوجا کله چې کوجا کی و پیغلا لکم سول پټا او ته په سر چې ګرځوي دا خود شه خبره تا ته براوړو مزوبیر د ستارو لپټا دا د وخت حالات مطابق واه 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 دې راغوټه خوشی دا چې چا دی عاشق غلو اوشتي ا دې جان استاد خدایونه وساتي په هر حال پر فلا وجود الله پاک ته بختور کی او خدای دې په دغه کال چې د مخته دوه دری کیس کال چې خدای درې سو زمون ورکی ګرسو دلا پروا ده درې سو زمون دې خدای ورکی څه دې وکړه پر الله ته Thank you.
دبا خال کو سوت کروا وای تلوا وای چار ب میں کڑے نہیں او تبا صدا تا کڑے دا اجب والے گل کھو او تبا درخوا خلے درخوا بدر دو دروا ب جو او خدا تو خوب تے خط کو چار او خال کو تے کہے تو خوب تے خط کو چار او دا سے دروا تو پلا پلا مو بیچو بیچو اچھا بولے بولے جل سر جڑی کو جل سر جڑی کو او کور میں پل کا کڑے دے کومیو او رے بوش پتا رکھو او اڑ دو او اشو اڑ دو او دا بول چا کڑائے ولې دا وڅ ته ته ویلا دا پلار بنو کیندو بچا دره وښه پلګا په کړه خو نه لېزه کوي چې ته بخار نو کې وای دا چا ګرېد دا نام مړ ځړي بچا چې ما ته په خطر ګرځې پلو دې کومري کوي درې کاله پلګې نو خو کړه خو نه لېزه کوي درو ولې دا له تن خاطر کو او په پته کې تن خاطر واه ګول مخرو او کڑے خو میرے لگا تا تے میرے کی چار میں کڑے نہیں خود تا تا کڑے دا او ما دے لگا پتہ نہ کجدا چا کڑے ہا مولا جل سمے دے یانو تا چا تا پتہ نہ لگا بیا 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 نوائے او ٹول خون دروا ہوئی تے ہویا دا کور میں پل چا کڑے دے دا کور میں پل تا کڑائی دا دا بنو والے روڈ چا کڑے دے پتہ نہ ما اڑ دے بول چا چا کڑے دا دا تا کڑائی دا ول بکو دا نسی مروت بنو تاسو یې ګل چا کړی دی دا خو زه قسم نه کوم چې دستخط کوم تاسو ولنجارې پکړې ودا تا کړی دا ملاکړ کې نه د دې خان له پېښور پورې های وی چا کړی دا ډېر دسه ورچا پړ ډېر ورته بیا په پښ کې ورچا نه خو روډو نه چکو نه غواړي دا های وی تا کړی دا دا ملاکړ کې سوروي چا کړی دی دا ور سوروي چې ټکونه بوځي ها دا سوروي تا کړی دا کوړ کې سوروي چا کړی دی دا ویول ها دا سوروي تا کړی دا بالکل دا تا کې سوروي چا کړی دی تور بینه کرا خپل تنخوا مې دې کاټ کړه ولې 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 بس کاټ نکړه اوچې لګي ما اڑ درو اوچې په بابا بغل ته وځه بابا راو کوا بنو به خدای کړه تنخوا چور ده تنخوا چور نه چور نه خو کاټ نکړه ما کو تنخوا راکنه تنخوا نه نه درته ما دو څو طریقه نه نه ما 1 طریقه 20 20 دا خو وګوري تقریبا 9 راځو دا دا تا کی سوروي چا کړی دی اله تنخواه کی څه دغه تا کړای دا دما کی سوروي چا کړی دی چر یو دما کی سوروي چا کړی دی تا و سوروي ما د غلون کوي ول په ګډا کړای دا بیا بیا خطا شوه ولې دا تور غور سوروي ته کړه یو د مونږ کړای کړه امور غلیب سادولا سادولا یو خبره اوسه ته قسم خدای ما دا بچا اړای دا باړی باړی نو باړی څه حکومت یې خوشایي ما ته پته ته ما پوښتنه دی ها ایکشن چا به ما دا راګه ایکشن چا پیسې دا ایکشن چا به جواب دی پیسې دی دا ځوانه دا خوشې ته دا څوک کای خور خور ایکشن مو ایکشن ایکشن وو کرون په ما دراوي دورا کرون روپے او خو په دراوي دا یو کیسه سدلا په فرمایش کوم خامخا
د مولا نسیم خان په جناز ته یو فرمایش هغه د مولا پېښور میلمه ده دا کمروتی کبنوسی دی کا کونډیان دی کا ګندپور دی کا وزیر دی کا بیٹھنی دی دا کیسه خامخا کوي کنه چورون مول خو پټاک بازار سی لنجا اوسلا خدای په دلو کو قسم ده کني ما کو نه زته پلیوا دا کیسه کو کنه دا کیسه کو خامخا کا کبنوسی دی وای چې په ځاینل خو په پدې شنه جوړه تلمه و پوره تلور دا دا خپل ته څه کیسه کوي عام خبره ده عام کا وزیر چې نور خو قسم نه غول جوړ شو که دو میل شه غول جوړ خدای په دلو کا کني موز نه تر اوپر ده عام خبره ده پس ما و دور دوی د شپور غ پالو په تر پر خلاص ده ویلا بو سپیر غ پال ما درې بچی کیه مات راغی ویلا کیه مات راغی او ګل لاند غ پال کونه مې نه تلا لا ما و تر پر نو درې بچی کو نه تا درې ویلا ما ور کونه لا دا ډول چې لګي بوډا کونه درته پرې ده دا واده پر کې ځکه واده ډېر شو شاید خو مروتو یو مروتو مروتو دا زو مروتو کو نه نه کو نه رخصه باندې راغلی او کنه بچا دا د ښکار لکه ورا کوته چې شته سره سپایر غړای کخر وچونه متا هول ډډه باندې مور وا چه دې پرې نو جان جواد کا کومه دا چې موله ته به پیدا نه توګه د خلی منبر پاتې دا څو پیږې په ثورن څو لا ته ورګه دا چې مو صاحب دا تاسو سره هغه ونی اصلي پر ما تا غوښ کاری دا مخ شه خلک وړې شر بدل دا څو دلا پر وړ دا کی څه کو دا یو مروت مو مور ته ویلا دی و درته وکا الیا مور ویلا دوره به شرم دا چې په خپل خپل واده غواړي مخ چې بخاله شرم دل کې سره کولو په څنګه واده باندې ورته ان نکاح ته په 3 میاشتې نه مینو اما بلار چې واده وکړ 30 سال کور ته نه ته کوم را شرم دل وای بیا ځلې په شته کې نه پیدا وکړي چې نه یو ته چا نه پیدا وکړي 30 سال کور ته نه ته بیا بل کور ته لاړو کوي دا تر ته تا هم ته جانا پیدا ہے ته ته تاړې وې پیسې راوړې او ما نه روزو پیسې راوړې سر خو دې په شاور نه ګوډې مې ښه راوړې خالي بلا دې غوړې کلی ګولا نه مار خلا مار خپل سره قرآن دې کړو اوس دې وتا ګولا په کوته یو کې ځنه کې دوی ساته بیا مروتو مور ته ویلا دی و درته وکا بیا مور ویلا دا خو شوبه شرم نه کنه خو زو زه بیا خوښ اسو موږ ته خلک کما کولا و شران و بیا مور او تر زمانه شوده نه مینه و شوده وې دا ګوان درته وکا کنه آی زمانه ته کې سره دی واده نه کیږي دې ته مې پي ور کړی دی ها ویلا ته کنه خو پات شي وې دا ترور لور دا خو ډیر لیدا آی زمانه یو ورته ورا ته وړې وا بیا مور نو دی دا لږه ته مې پي ور کړی دی دا قبول نه وی دا تر لور دا خډیر لره دا وی زمونه واو دا ډاکټر تر وړه وای کی ته مې په ور دي مې دوه تلا دې دا ته مور کا ګر دي کلی غوا غوا دا ګور په دې اخلي ته په ور دي دا تقریبا دې کی څه په زوی 19 سال کې دي زړه نه غلې وا 2008 چې وکنه دا کی څه په لاو کا 2000 ا 2008 نو ما خل کې زړه نه غلې نه وا خو خال کو ویل زړه روان وا چې تاسو په پر غلې کنه نو دوی و تاسو په غلې وا دا څنګه یاره دا کیسان درته یاده ته خبر نه ونه نه نه خدا کیسه ته یاده چې زلزله روان ده نو واچا ولا دا خو صحیح پوکا مسلمان نه بالکل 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 دا یو کیسه ته کوم دا ډیر قیمتي کیسه را پوجا ها دربان وای وای دربان نه پوجا بناوران کې خاموش اے ته ونه مې یې زویا کیسه نه ونه اځه دای کښه دا وای څنګه په ځای به ټټر مين دي اپا ته باندې وو تا منه کنه منه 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 ا کښه دا دومرا کما کا به چې دوی ته وای تای کونی چې ورته دغه ما به مینه ته ویلا دم ته یو ستا اينو منه کنه منه بس وې منه بیا دا دې کپل کا دا ما خاص ملګری دي ټول یا شپو تقریبا یاره یاره بجې په باندې یو لاس پای او در ته ټول کوم راځه دا خو چیرې خو تاسو ملو چې وې ستې ډېر ما ته بوزوي دا
نادي فرم جستر قال يا يا غير داخلين كله بني بني مش مين كان متورا ده من تصدق لا لوبي بس اها خير ما تي ما بقرا اه تي تامكا تمام هذا يا ديال كلان ها لك اصلا بلاي ترى جي بوت بوك شو كي تا تو كريو المخرم من جي كتلا سي ببر ببر دي داو تي مو جاب تو كريو بوت بوك من جي ريو برشو تو روكا بيشا ورنا دا هو جلا لك انا ديال خلي خلي ها ها انا ما ناس دي غولش كاي موشو دای وا کیسا سپیشل گو بیا دا تقریبا 2008 دا کیسا وا موږ دا وران کې کورو یارا او باندې یو لاس کوې پرونو لګیاو ډیر ځل ګور نه پدخ کړي لګیاو او زه کور ترانو چې کور ترانو موږ کور ګوشي پلار ته راشي شاخو بیا ما کور ګوشي کړو هاو ار یو فاین ګود ټینګ یو انګریزا انا مات انګلیس کاری دا له چارو وته چانه وته دا له وران غه دا دل مساو هانته کچر کوي په پیاو ته بنار دا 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 دې پاتې اوس 11:30 بجې وې چې کور تراله دا دې سدولا په فرمایش کې ځکو چې دا ډول لږ غلا وړي ور خوان بیا کړو خو دوه کړه دا سي لاړې وردا په پرې شو دا غلې کې دې ډول غلې کې اوس ما ول ته ته ما خراب دي کړي خو په غلې کې کاڅو څه بنوم نو ډول لا 11:30 بجې وې چې کور تراله پلاړو نه شو خو چې مې کور دار لري او پران لګیا دا اوس ما ویل مونږ مینده کړو مونږ کور چې پاور ډېر دا کنه کور ته مې ویل فورن دا جړ من جړ ویل او بوتاو دا وا پدې چې کور چې پاور یا باډي دی ویل په سړو وبوي کا وا دا ما ویل چې سدینه دا وای ما خو سړو یو کا خیر دی پاور خو نه اچستا نی اوس مې او داس په سړو وبوتاو کو چې ما نه تړ چلو راکاتول او دا لې لار اوس خو په پوي نه سن او چې دوه راکاتو نیت مې تړ مو سره جمعه ته اعلان وکړه چې خدای مو وساتا په پاوبان د دولت بجې زلزلہ روان ده موږ کې اولو خطر ده اما په منځ کې غړي ته وکړه چې قتل مې په کوم ډول شو یاره دوه کاته مې پرې ډول ابار باران ته غاب غاب وو تر کورل مې ولا چې دی که ځل زلزلہ ده اور وو تا مې غړا جوړ وو تا ویل کو بلر باندې باندې مې هم ته لور وې بوتا ویل که سم نه چې وګړ سو اوس کانګر چې ودو فکرا چې روم مې سل بار کړ تا رنګ ها شپ مې په دمو زلزلہ ده ها غل دې بیا کچې په لار روان ده هله یا خو اوس ما ویل یو کانګر تر په کړه کې تا کانګر خو بای شي یو مې کانګر دې په مې په چپټ کړ ها دا لې دزنه ټټ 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 شټا او مې لګانو ویل خدای مو زه تاسو استغفار وایو ا ته به بوزو دا باد او راز لګیا وا ما ویل یا الله فضل په باندې په یو خو مزګه غوري اوس مې زوی درل ما او ته چي ویل کانګر برندلو کوم څه کې ته ورا سامان وا کانګر دا کې ډټ شو وا ما او ته کورو دې لار بو څو پلار دا مو جوړه په ورونتو چې مړې دې په وجو خو مرسو چې مو سه با بدی مو وا او شراولو ور مې وټه کو ا بیا مې وتر په ما چې خندق نه سیډنګ ور مې ویل چوکه ما چې ګوله زوی پیلې اے خدای دې راول خیر دا ما خیر مې فردوا دا اعلان هرې ویل چوک مړ دې ما چوک نه دې مړ لا خو ما ودل پنځه منټه باندې دورستې لاس منټه ځل زلې ته پاتې زکا وړي اے مور مې ویل ما کې ته جمع کې ته جمع کې ما ما کا دور پر دا پلار دې مرشي کار چې مور مې کتل ورته لیوا ادا ټکه کو چې ما کې ته چې او چې ما کې ته زلزلہ زلې درې دي اوس کور تا کړم او ترا وا وا لار مور خو بدیو ته بیا رااله اس پی بچیا ما اس پای ما پر دوا زلزلہ دا زلزلہ زکا وری ای ویلا بچیا ته بون ترنګ ایل مون مینه دکړا اوس ته بون مبن پر دوا مولوی صاحب چې ما ګور یو ورور ملا دا اعوذ بالله استغفر ما او ته مولوی صاحب توبه دې نتی خلاص وای اوس په خدای بچی کوي خدای ویلا ولا ما زکا وری دا زلزلہ نری اروی ای ویلا ویلا اعوذ بالله ما غاسل لګیا ته ما ته معلومه ما او ته اوس په وترو رغلا ای ورار ما ورار ورار ما کوا کمیسه پردوګ دی راخلہ دوه خوړه تیګه ده کمیسه پردوګ ما وروزه مېره د جمعه څل څل زړه د کوټه تر باندې لنګې دي ګون روه څل سره بار ناس یا دا
پولیس لگیا تا نارے کئی مور مور کدا مکے تی ہا دلے تلے چاو تے مکے دو بھی دلے دری جی چے 3 بجے اس لے مز کنا وا اوستا ما اوتلا با مول خودر مو کور میں پیشا ویلا بچا ویلا بچا با جوڑا اسلا خدای بچ لو اجے بچ مولو وہ داسم باوکر بیا با چک شو ہلے خو برت کاش یا خالی وہ شیوا کوٹا و یو کر کوٹا و ہون تور گڑ سو مو ترور مو کو چملا سلا فائر گڑ دا میر منے ہلے خو بیزے نو اج چیر تے مور پتا وے گے بنے پاس دڑا و دورا گڑ گڑ دگی نی مول گنگڑے پیچھے پخو یہ کے سرا پیشے نہ استا تو مسلے نہ دا اس میں پلان ویلا بچا ور ہوا ہے کنا سامان بتر نہ وقت و دیو چ چوک چھ شایو نسی اس خون ویو کوٹے دود بسر چملا سلو چے دا سے 5 منٹ بھائی 10 منٹ بھائی اوستر کے متری دی خود روچ ویو شو چاہے پیشے جان اترو ا دے گائے میں پمور خلا یار کو چے پمور گیڑے میں لگے دا کڑ کے دو ہاں ا مور بڑو جی اے کوتا انداز لا اے سرا ہو والا والا مول ورور مولوی صاحب جی کی تو کچھ پی کر جا ہاں اب کولا اور کوئی سرا ہو کون دو ور کوستر کو پڑو ا بلار کو میں موڑ نہ مخشے ورتا بڑا جا اب جا تے دا تے وے وہ پاس رہا ہے ا مور میں ویلا بولا لا لا اسو پتھور کو تو وا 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 اے بابو لگے اس کو چھ ورن میں نو میں اس کو ہم اور کر اور تو سے ہوتا تھا اس کو چھ ورن میں نو مار میں میرا بچا ور لازی ہو مار میں تو میرا مخوسا ور چھرا مار میں تو ور میں پتہ بھی بھول گئے اس کے رضا ور میں نو میرا ہوتا کہ دو میٹر ہوں وہ دیئے جگہ پیشے بدر خلاص یار ہو ہو پرش ہو لگے یو کھنے ہو گو دا پتہ نو لگا چھ پھوس چھ اسلا چھ نو اسلا ہا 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 او تو سن چھ چھ چا ور خلاص کو خدائی دی جنتی کی یار غور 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 کو دی ضرور منو اس پای نو واہ بھائی ادی وے سر روزا پہلا پورتے میں ما دی دی میں چوت لے چوکر بازی خاتلی دی پہلا زے ہتے کہ سپائر ہوا تو کھلے کا نو غاش ما تو مولیشا پکا کرا ہوا اپلار میں دہ جائے دا سکارے ہو ابھی نے ہزار پائے پہلے میں ابا تاں کوئی جو دا شکار اوس میں نہیں تے بچا شکار میں دی خدائی پاتا ہوں اے پاتے رہا سامان مو تھروڈ کھتے ہوڑا کی کو جان با ما تو واہ مو وڑن کدا مرے میں نہ کھڑلا اس با تا چا ویلے چا گدا دا شتر پے سوی دی پاتے ویلا ال راجا تا پتا کو تل نہ جمع کرے میں لاوا بے لنگی کے سپائے ہوئے پاتے وچ پھٹن دے والے تو میں ترور والا بے موچھ کو والی میں کرا میں دی بس اپا ہوتا ہوں سپا ریڑو تلانا ریڑو تے کی سب تب چوکے چ موڈا کسے چلا وانو اگر دای کور پریشان ہو وہ تو میں چم دے کوڑی موڑ لو کوٹے نو بھائی رو جے بیا ور لاند کی نو کلا کلا دا سے پسڑی ہوسی اجا پنجا پیان سو پتا ہاں پنجا پیان رغلیو تو کا سان رغلیو پلا پنجاب کرا گلیو اس پاس دیگر ٹیم دا ماشام تا بلا سی 10 منٹ پاتی اس میں پلارو تلو چو پیلے دا پیلے زوائی میں سپاش مڑی کری پوترے پوتر آ پوترے چے قتل کیا ہے اپلار میں با خوب کیا دا تو دا بے ویلا ولا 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 یا بنجا پیانو ویلا کا دشمن دا رہا دا دا دو تلا چے مرکی ٹھان مو دی آلو آئی ودا نانیو دروارو دراو سے ہوتا سو سوولیو دیو گو تلا چے خان ہم تمہارا علاقہ دیکھیں گے میرا اس کی عمر دیگر ٹیم دا مشام تا پیندی میں دپاس دے اولاس پاو او سے میلا پیلے آلی رائی سا اے میلا با میلا پریر دا وستو کی مجھے مگو میں کالا بازی رکھ لے میلا آلی رائی سا خدای دے تباگا میں تاس رہا اولا لے میلا لنگی دی شیطا میں لنگی کور تا میلا ویو آیا آئی میں اولا میلا توفاک شیطا اے تر وقتان توفاک کو سنوالو پیسے دری ہو دیگا یہ دیکھ موسیقی بول نور بکیو سا ای گاس رو خمور رو گلی دیگه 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 یا سنگو ما بیلی کشو دیگه دیگه خالی دا واسو لارمی وای پوترو ما تلا پاستور او چه پوتر پوتر کیا ویلا چلا پنجا پیان پا پوشی ویلا والا والا سو دکانو والتا ہویا چه ماس رو پنجا پیانی چوک سلامونا کو چوک خوستونا کو میں چیز وای ویلا ما تے مارکیٹ ہی مول رہا میں زور دروا خو ما آیا میں قسم دس ہر منو ستا تو مارکیٹ مو ویلا واسو تو ہے بچا باڈی جوڑا خیر دکانو و ترال ما تے اورور ما سر پ پنجا پیانی سب سلام نہ کو سو پیسے ر بسو سو چائے سات کو باڈی میں جوڑا کو ویلا پی لے بالکل رجی دے اس ما تو پکر واخس اس پنجا پیانو پر روانو اس میں پلارو ویلا
یہ بتا ویلا تلا یہ پوترے چھ قتل کیا بس پنجابی ویلا کیا لے خان میں دماغ خراب ہے یار اس لپ پوچھ جو بڑا بس بولتا کہ بڑا سارے پنڈ ہے چھ قتل کیا میں ویلا پیلی دا کھڑے تک راش پڑ مڑی وی کڑی دا کھڑے بڑے ڈیرا پڑے دا بس پیار ویلا پوتر میں پشتو دا ویلا پوتر بچیا ویلا دکان دے کھاو اس مولا روڈ سرا اس دکانو مارکیٹ تے مردا ماں ویلا خدا پاک کر لا وڑا کو مارا والے دل تے میں ہوئی جی پیسے واچا انے پوتر مڑی کڑی دی چیر وتن روڈ تک نواز خان تانی گارو کھائی نیو بکسی ہا اولاد دا اسرا پیچھے پیاں دی ماں ویلا شپ ہول ہو او سن او تو پتہ رے دن تے ویلا اے پیلے میں خنج ڈیر مڑے تھا ماں دے ماں مچار نہ کئی اے او خان تانے تھا گاٹھو او تو خپل چوئی بڑا ظالم بندا ہے تو چوکو سلام نہیں کیا اپنوں تے چھ قتل کیا کوئی ماحول تو نہیں ہے میں نے دیکھو ڈیر تکڑا ہے دیکھو ڈیرہ باڑی دا اول اول کپڑوں کر میں کرے نکالو میں جی غریب گزارا کرو بچی ہے سمے میں بٹی گڈی کے معاف کیا کہ پتھر سے ویلا فمور دے مارکیٹ منڈا کو پردے او گلو ٹگان کیا میں نے کدس کندا کہ دو پپائی جی نو اباڑی میں اسی چورا دا کندا ہونڈو کولے او تو نہیں پپائی تو چلال کور دا پلان میلا پوتر سب بڑا سرت میں تا بیدار تا بیدار وہ تو میلا دے شربت جوڑ کا 5 کلو چینی رو اچو سیکھا میں خدا دے برباد کر 5 کلو دے برباد کر خودور چینی بدے ور چھوڑا میلا بچا پنجابی پیاز دے کلو بھی ہوندی اچھا تھئی ڈنڈے اپ کی شوری کرا میں اترا دے دا ماں پچھو تر کھادا میرا ایدے بچا پنجابی پیاز چھی تے جگ تورو جگ چھ اٹکایو میں اترا دے جگ دا خود کھائی دا پچھے ویلا دا ہمیں پڑو آورا مطولا سیخ کو ہوا تا ہاں وہ غم بکوا مور میں دانا پو آجاولا کہ سربات مورا جاو پاس ہی مستا سیلان دے موسا کرا کجا ہو اس تا پو غلو ہوا ہوا تلو وہ اس مموڑی کلی کور چا میں جاک نستا میں اترا جاکر گوڑا ہوا اس کنا تو انڈاؤں ترا میں ترور جاک راکا ویلا پیلے بچہ دو جا گنا اورا تیا اوری خدا پلا کا وہ سالے حالے میں پلا ویلا پوتر میں پیٹھو چھائی دی میرا دیو ماں سر درمی دائی وہ تو سر باتر باسا وہ دلتا مولی سے بازار نہ ٹھائی ٹھاک ہو رہی کاؤ تلا دیو اوری لوٹے تیا واسا خاص لوٹا پر داو میں دکھے تیا واسا دائی جب سو لوٹا وڈی رہا ہوتا واسا اے ویلا میں اور واسا اس بے شیر شیور لوٹے تا میں سر بات ہوا جاؤں چے اورا جاؤں مالدان ہے اوکا ماشام پھر میں شربت راوڑ پر میل میں جیسو اے گلاس اور بیا میں تو تنخط والی کہ ضرورت نہیں شربت لو لوٹے کی چینی پا دے اور شربت لو اس پنجابی ویلا یار خان تمہارے علاقے کا پانی تو بہت میٹھا ہے میں ہوتا ہوں کہ تل تو خور کچھ ہے اداس پکڑا ہے اچھا اس تین جہاں پکڑے وہاں پھر تو چینی مگان شاخ ہو ناویلا دا تو گول دے ہو رہا لے اس کل منجے ہو دارے دے بیا ہو دارے الان بیا وکړه کر د پلار ویلا پوتر ان شربت مې لا با استنجا وکړه دا ویلا دا چې ما قسم نه خو فکر پر لو نو خور کوجو غو داس وکړه دا قسم دا غو لا تلی دی لا تلی دی کتر در مې ورور تر باور ویلو دی دا بډاګانو پرې به وتا نه وای خا دا لا یو غزل به وای دا غزل یو وہ تا غزل به وای سدلا سپیشل دان سپیکر جوائی دیر خان بیگا خیر بچی خیر راز دکیر برو تکیر شالا سپیر را بیتا بانی راز دکیر خان بیتا مونگا راز دکیر باب کینا باشی باب کو پیلے چه پر اطلاع تبا شوک با منی اورا چایی یوګر وګمار څوک په موبایل واره کې ور کوي څوک په منی ورا چي څو پځرا کې تامل بزا دوکو چې هغه ادمه ټولې مې چې ور راولې اوره ادمه چې پرتی نه کبان دوکان په ته پرتی دیو نو موږ په لیکلو یا موږ چې غریبان خو نیو او بیا دې په کې نه ما په دې په لیکل غن نه چې په غړی راوړې هغه پرتی دیو دستا شادی تا خلق راغ لے لرو بر دے
جور په اسخات باندې اختر دې د تشادي د خنګړه غلایل رو پر دې جور په اسخات باندې اختر دې ته تنګړه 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 ګډ په ګډ په بازار اے ملمنو واړه ستړي مشو جور په اسخات باندې اختر دې و ملمنو واړه ستړي مشو جور په اسخات باندې اختر دې و د خیر راغلو هر قدم مو بخت ور دې جور په اسخات باندې اختر دې ته تشادي دا خکرا غلی لرو بر دے جوڑ پیسان باندی اختر دے خلق خلق خو ډیر دی خدای دې ډیر کړی جوړ په اسخاق باندې اختر دې و خلق خو ډیر دی خدای دې ډیر کړی جوړ په اسخاق باندې اختر دې فرت الله خو زم جوړو د زړه سر دې اسخاق باندې اختر دې تا شادي تا خلق غلې لرو بر دې جوړ په اسخاق باندې اختر دې وې شخایستخ کوله مې فل دې جوړ په اسخاق باندې اختر دې شخایستخ کوله مې فل دې جوړ په اسخاق باندې اختر دې تسمی اولای اکشن خو پکې خاص لکه اکثر دې اې دې فلستي بچیا اسخاق باندې اختر دې شخایستخ کوله لرو پر دې جوړ په اسخاق باندې اختر دې او دغلونګي وتا وګورا جوړ په اسخاق باندې اختر و دغلونګي وتا وګورا جوړ په اسخاق باندې اختر را د ښکارېږي تل کور نه مرور دې باندې اختر دغلونګي وسره بل څه تا ګورا جوړ په اسخاق باندې اختر دا بل کور کې دبل سره کور کې مړې نه خوري جوړ په اسخاق باندې اختر دبل په کور کې مړې نه خوري جوړ په اسخاق باندې اختر دې مړې پره خو خاص لکه تر شر دې شادی دام تیرا اللہ شادی دا فرحت اللہ شادی دا تیرا اللہ شادی دا تا ترا غلی مل من ڈیر پیزا تو گورا شانو شوکت تو گورا شانو شوکت تو گورا فرحت اللہ شادی دا تیرا نسوار خودرے کا بولے نکا برباد چکا نسوار خودرے کا بولے تو ماں مخصی میں نہیں یہ ہوتی حالتے پہ تکیر ٹکڑی ہو دیا انتیار تکیر تو میں تخینہ بار دے پلیٹی نکل بے فرحت اللہ شادی دا ڈیرا اللہ شادی دا فرحت اللہ شادی دا ڈیرا اللہ شادی دا تترا گلی مل من ڈیر پیسا تو گورا شانو شوکت تو گورا شانو شوکت تو گورا فرحت اللہ شادی دا ڈیرا اللہ شادی دا فرحت اللہ شادی دا ڈیرا اللہ شادی دا تترا گلی مل من ڈیر پیسا تو گورا شانو شوکت تو گورا شانو شوکت تو گورا ورو غریب ودان تترا گلی دینن ورو غریب ودان تارا غلی دینن دوی دا شادیر په دعوت تارا بللی دینن دوی دا شادیر په دعوت تارا بللی دینن زکه خو هر سړی په منډه په خدمت وګورا شانو شوکت وګورا شانو شوکت وګورا فرت الله شادی دا ډیر الله شادی دا فرت الله شادی دا ډیر الله شادی دا تارا غلی مل من ډیر پیسې تو وګورا شانو شوکت وګورا دا سمی اولا دا سمی اولا خانو گورا ټول پاکستان چلوي سمی اولا خانو گورا ټول پاکستان چلوي بل نسیم اولا گورا هر یو انسان چلوي دا سر سید بل نسیم اولا گورا هر یو انسان چلوي په علاقہ کې دای د هر شان او چرت گورا شانو شوکت گورا شانو شوکت گورا مسعود الله مروت درته غزل جوړ کړی ما سد الله مروت درته غزل جوړ کړه د جيبونو تمه ګورنن چل جوړ کړه د جيبونو تمه ګورنن چل جوړ کړه کوي او کنه ځان ته چرت ګورې شرو شوکت ګورې فرت الله شدیدا تیرا الله شدیدا فرت الله شدیدا تیرا الله شدیدا تا تر غلی مل من ډیر پیسې ګورا شرو شوکت ګورې یار نار دې نه یو کوله مامو خوب چې نه تو نه ویل کله مو مال مال مونږ نه روغ نه کوي اخله کله چې وای ټوک کار وای دغه یو وای ته ور دا خوب کې پښ کېږي ای نو ګره خوب چې نه تو نه ویل وون
کور ویشو تناو جدو گوئے کیلی جماعت ندا تلائے انتا خو کلیمان وطلا اتا تی خواجو خواجنا تی نا تونی کشتو کدا شیر ازا کلیو تولت پتا جاو غن کور دا تی وطناتو سبا ما جی کیل تو خلاو تی زمنا دیگا خودی دا تی خواجو خواجنا تونی ویزا شیر ازا کلیو کسام امرو غن کور ویشو تناتو بطور در خدا ما کورن کنا تونی مانو نیزا اب ما شام سی مور گولی را کولی ایک سر موم ریکارڈ را گڑاو آپ نیستی ہو کس طرح ہو ریکارڈ پچھے را گڑا خد اللہ ناسی با حکو چی نسی مولا پچھے ناستا اکسن سا پچھے ناستا این دیر گوٹے گوٹے کورنی لگی ناسی با حکو چی دی غریبانو سلی مسی با حکو دی ایم این ایم پی اے وال با حکو مادا غز دا آگو شاہ دا حکو دی پنجاب چودریان وال با حکو دا صدر وزیر اعظم وال با حکو بلکل دا سلی مسی با حکو دو دا وائی پیلے آتا سی بیا سرمان چی چور جز بد غریب سری پڑکی دا بالکل دو مجلس بڑے سرمایہ دار وزیر اعظم منیسٹر ایم پی اے صدر سپیکر پڑھ کے تھا غریب غریب سڑی مچ کو اندر کی غریب سڑی بڑا اختر مبارکی در کی تا غٹ خل کو مبارکی نور کی اسی پٹی کی راجدار ور ہیں دا کہ غیر نے بدل محبت نہیں اول اختر مبارکی کو اول دا چودران والا کوچہ دا چودران والا کس نے ملا بھی تا کی کتو بتاڑا وہ یور تے کہ جن یاد تاڑی والا تو ہم خفن کار دے پر داڑ دا اس اگدی مر مقصد ہے یہ سب وہ غریبان دی یو کونڈائی دا یو وزیر دا غریبان دی شو غریبان دی یہ دو مبارکی گور اختر مبارکی دا وزیر خدا تے کسی دے بیٹا نہیں دا ہے تے بازار تے گل جے اچھا وزیر دا دا تے بیٹا نہیں وزیر ہے خلی رے دا خدا دے کوڑ تے کھڑے روانی اچھا مربت او کنڈا جی بولے اس نے ملگر چلے لال خدا کا
فرت الله وليا ترى غلاو اشاره بس لا غردي غنتا مي اوصا بس غردا بندا يو غير ها شار يا دا سوكي اربانی قران کلیٹر لوکی ماتے انعام علی بابا کا یو فرمائش تھا ہاں ہاں دارو با میں سو بنی یو کو خبر وا وہ بلا کو پھیرا کو پکڑ دے رہا کوئی وار پورا پاٹ پکو دا وزیر ٹیلی فون دا یو کو شمو بلا رہا مخیو دا مگلو نو کسی ہو جب خال ٹیلی فون آل کونی ہو بلتا او وزیر ٹیلی فون کئی وزیر دا لے کسو فرشاک تیلان جانا امروه چې غوښه غلای لنجي او دا دا بنو چای دا پښیو ولا وزیر لارې و دره ولا پښیو ته روان د وطن ته ملي خو کی دوه ټرک ته لارې وای دا پښیو ولا حیوانات راغلی کتلو مور دا کرسی خراب بات تمہارا میر روا کرو پیسے میں بربوس سے تبو سے
نمبر یو دې یوتا چاره ما کوا اے تو فلور دی کو نه دا بدا پیج نو چکنه دیو غلا شا تو خالی پر تو یوتا یوتا خالی تو سے میں تو تو یوتا بن میں کھڑے خالی میں تو یوتا تو بولا تو سے تو نے بڑے ساتری ماں خبر ہے کہ اول دن سے اول کا سب ہے اول دن سے تو تو کے سارا تو خبر ہے کہ خود دے کہ اول دن سے ہاں خپل خلاتے وے وہ تو لوگ مارا گا خبر ہو رہے تو کے اے اول دن سے خود دے برفوت کا اول دن سے دور رہے گا ہاں خبر ہے کہ خاتو نمبر بھی ہوئے خاتو نمبر میں خاتو اللہ پا خود بل خاتو تو بولے ہوئی تو ہوئے چھے موتا یو دے کدر کے گرا پو وہی وہ انسان میں خاتو ایسے بچیا تو خلا باغر آئی تو سارے نو سری پیر رہو لے داراری پایتی اٹھی تما والا موتو تمک شے ہوئے بل ملاو کا ملاو کا یہ وہ انسان میں خاتو ہوئے خدای دے بلا خاتو تو بولے ہوئے وہی ملاو کا راکی ما انسادو کی ما وا دغه دا باتیش دا بلا دا ساڑھے سولہ ساڑھے سولہ با سر کے وائے میری نظر پہ کہ اور گتا پسلیپ کے پاس نمبر ہوا خبر ہے کہ ہلو سو کیا خود دے کرنا کا سو کے لیے اس کے زور رکھے گا سو خبر ہے کہ سو کا کم بخون ہے اچھا کم بخون اور سر کے سوئے اے سعیدو اے بالکل سعیدو اے دا خبر آدو اے با سر کا رکھے گا دہاں تک رکھا اے بالکل سعیدو اے بالکل سعیدو آلو لاری رکھ لیے دکان در رکھ لیے روغل یہ تو روویل را خودے جا پربوت کا ہے پریزدا مارے خودے جا خورن کا دلے دا فراتولان دا گولی موم والا اس خاک بچائی دا غورو تردری بکستان دا لول چرکون پسینا لول کری ورے شئی پاکی دی ویلے نردر میں یہ تو امو خبر نمانے پا قرآن کا ساتھ چکر دو بسر پا خدای کا ساتھ وزیرا وزیرا شیر اوزے قرآن خدای قسم کتونه مونږ ته په سلام نه وځه ته بیا خلې تاروغه خدای قسم کتونه ته څه نه پوښتنه کوي پاتې نه پرې
ژوندی به دنه پرنده پخنه زور به پرک وزرا Wow.
اسے ملا بنا ملا ما وی تو پنج نجیب شین میں منزل ہے اسے دا کیر گیا دا موبائل نا بولے ماں خلق ڈے سو سال کو استعمال نہ لے غلط ملا کا جال وی لگی نا وجہ غلو ہوئی تو پھر تا ٹائم اور کو جاوا کہ تو سبلا دا یو فرمائش تے تاپ فرمائش ایک سو سے ابدام مجھ 25,000 روپے کرایا وہ ولے درا دادا لگائے تو ماں 25,000 روپے کراو دا میں جوب کے کراو کار تو دا ماں کی سامانی 30 روپے دا ماں کی سامانی ادری کی سامانی چے دال لار سے بدا چھ کودلار سے کودلار تو گردا چے تو انج دال لار سا بے بیا کودلار چھ تو گرا دا ماں کی سامانی ا چے تو وے چے دال تو درا بے ولالی سامانی تو گورا دا چھو کا دا گرا چے تو انج دال تو درا بے ولالی دین خدا سر کے راضی چے تو دا ودرا پتہ کو نہیں ولائی دا کم دا کجی چلو چلو دے لاپو کم سر پاس ادھر اولاد دا بس اوس وس منی شاہ اس منالی شوکت پر شوکت پر اینا گلے مام نے اوجے پر او اے ایم ٹی دے پر کسا بولے کتلا ماکس منی کنا او سٹی چ بل کا مال لا او تا ورا نشیدا سو کا چھ مملی نسیم خان ٹی مولے پر کسا مملی دا سو کا چہ دلار کراج پر کسا بولے کتا بچے ما کو رکا ما مور دیا جو چلش کی معمولی ایکشن سب نے پڑھ دی بیار کچھ ہاں دار کچھ او بیا ہوتا گورا داما کی سامان نہیں داما کڑے دے پڑھ دا دور دور سامان دا سے او کا چلش کی مور دے پڑھ کچھ ار کچھ دا یہ مور پر کو کچھ دا کو بچا جنت تے پھولان دے دا اے لے ار کچھ دے نا تجھے ہر کے دے کسا جہان دا کرے پکڑے دے لوڑ من کو جڑا دا دا پلار دے پڑھ کچھ پلار کھڑے رہا کی ہلو قسم اللہ او برازیلی منی ولا کی خور کوس تا خدای مې له پتلا بلار دې پر خوس کوس تا دې پاتې شاد ودرا دا څه وکړه چې شو دې پر کوس تا بس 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 دا ودو شو دې مال وړې را منی نه چا وله ته فرض را ته شو دې مال منی به باقي تو څه څه ولا منی پتی ها کلی مولا پر ها یو جو جو غزل کلی مولا پر مې وایي نو سبا خون پر ورامون پر میشی دی کپی سوون پلا کو پی گلو کار روالی تکو جلا شپی خور تکمی شتور مال راورا تازه تازه کولونا دوی سلو مال راورا اغانیانی کور غزل بتو جی دا غزل نا چو جی غزل دی خوبی وائی دی کنی ملا پر فرمیش مجھو مدل کرائی دا کشار خوشیو نشتا ساڑی تو نشتا ساڑی تو پتا کھی دغا سے لو پر گردے زکدر پدر گردے زکدر پدر گردے یہ بلتا گتانی سے ہوتا ہم زمان کم نئے سدولہ بالکل بنی آدھم نئے اخرونی کے وہ زکا بنی آدھم نئیم خود تا ماتا کندوس کارے ماتا دیر دوس کارے بدا ہوتا گو سائے غزل دا غزل دا غزل جی دوس کو منرالا غزل دا سب جگہ نا ماتا دوس وائے خوخ پل سر تا دیکھ کتلی دی چوفیشتان ورنہ خطلی دی نیمہ دنیا نظر خورا لے لگا نا مائے سر نیمہ دروا گوائے گوائے اکسائے مرو بیدائی چاہتا
پسر میکا گنجای د خو پښتول رم غیرت کرم هر کار کې شهرت کرم دا سر غیرت لو فران او سر ګرځه ته هر محفل کې غرزه ته چپ سن ربد کګن خلو بد در ما تکم دا ګل امام بدر نه پات کړم ما خل خو به ما تکه خو تا بل ک خر وایو وځ په دې زنبار وایو دا غاشته دری بده ته وسه ک در تا ګور ما د غلو غوندې د رنگ دا خز در نه تنگ دا دا غزل غزل دې دا غزل خپل رنگ ته ګور زنه ورغوندې غټسلای هر چا پیژندلای وټه ما په شکه خو سره کړي کبابونه خورم چرګي پلاونه چرګي پلاونه ما ته پته ده چې تل خوره ته اوس لګیاي غول خوره ته دا غزل ا ته پلاو خونه خوره غول خوره دا غته به شرم ته کې ما کا وسوډر ته رنگ نه کا پرې ما ته سوډر وای ګول امام ول دی لیدلې دی کورونا تش راغلی دی بدلا تیل را په خلاصه راشه خو وا وا لا چې ګوره غپ غزل شي لګي د دې صاحب له سمې د سوتو ته لګي لګي وړي پښې دا ملک دا کیسه تا کړه واده یو ما فرمایش ته انسان ډیر قیمتي دا دا ما فرمایش کړه کوښښ نه دي کلا سن دي ډیر قیمتي اوس هیڅ تضیه ورغلی ایمنی پرشن کړه ها بالکل دا موږ ورغلی و هي سیو ویل صد الله زه قیمت انسان ته شوی دا یو پرزاده ایډیا ته می اپریشن کړه دا خپل زوی ولا ټچ کولا ما سره اپریشن ویل یو کروڑ 35 لاکھ روپے بلګول دور قیمتي دا دا غدار شي سترګې قیمتي دي غوښونه دي کلا سونه کوي زه خپل دی ته وکړي بینک نه سپورټ دي ګاډي فیوا بینک کارډ بوډا ګان زړه پر اپلو یو دا چې راغلو یو زب شخې دا زما اوس منیجر ته وې منیجر چې تنخواه دي 16000 نو تر 10000 پ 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 اوس کله ته وبچا دا بینک دا ګاب ځنه تنخواه شوه یو دا ته لګي هو چې 10000 پ پ پ پ پ پ پ پ اته تر کم طلاق بچا زه زم طلاق بچې امار منډه کړو کو کېږي پر ماجی شادي منیجر ته ویله تنخواه نشي چې ویله صد الله ورته لګي چې 10000 پ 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 ما ته نه منیجر سره په پوه شو و سره په پوه شو ما دا 10000 50 شو ویله واړو خندل اصلي 300 روپے ما ته ورغړو ویله صد الله چې سم الله واخره ویله قسم دل کا شالي دی خلاص ویله ګړ درو دي لګي کنه ګړ درو ویله پ پ پ پ پ پ 50 ویله نه څه کنه ویله نه څه منیجر ته ویله منیجر ته خدای دې پر څه ګړو کله او ته اوچاس کله او ته کاون کا 50 ختم شو یو انسان ډېر قیمتي دا او وډی تک دا هغه دا پرمیشی دا کنا او ویل کو دا بو وای چکا تا تا کی پیسې چا جی اپنے باس طریقہ بو ته دے ګورو کته مولانا چا رغلاو مولانا فضلمان کی اسی جل سوا تو شو تا درته ای جب تم واڑی جب فن ور پیدا جا اگرلا 3 بجے تنا اسی دا اول وارده ته چې سلام پروګرام ورته کاو دنه په زندل خو ما په زندل ته بیا نو خپل دا کلی خلکو یې صدولار راځي ما درځو با او تا ته ولما خو دومره چې ځاتیان یو چې څو پیزه می ګټیم تر کې شل می تا واخلو دا دوه چې به هغه دا دا ما ول ټیم په ما چې اوخرو جل په تقریرا نه مو زور وېس دا دا ورته تا ته ونه مو کو چې ورل نه یو نه کوان چې څو ځات ویله بل چې څو ځات ویله بل اخیری نمبر ما ته راکه ما باو نه هو وی اخیری ځوا ته ون دل چې شیک شو دا ما ته لا حق وې پاله ما جوړې ده دا چې زیر غوښتم ما و تل پیند سر نه پیند و سر اخو نه فنا نو خو ما ته کوئی ګونو بای پات ته کوئی بای ته ما ته مونږ سره تکړه ده کوئی غړ ته بوای وا به ورکړه دا ما و تل ته خو بنه رکوا مل لري تا دا پښتو اردو سراتی پنجابی انکو هر زبې ته بخښ کو نه تونه ته پیښې نه زمونه خو ما ته کم نه ته کم نه ځل تاب خدمت کې زبې کو نه بچا ته پیښې نه سره توګه ته پیښې مې د صفات بیان کړی نه فنان څه صفات بیان وو صفات بیان وو چې مولانا فضل الرحمن را مې په مونږه ګران را نه تر دې نه ناتو لګول ته مې ته صفات بیان کا ما تر ته بدل کړ ا ډیسکو غان نه ډیسکو وای ها نو ته ولا ګو پټین مې مې ته خوشام دې په کې ویلو مې مو ته ویلا ها خو پکې نه کېدل ها په پکې هټه هټه ما پکې راغلی مشتاق سلام
فخیر غلی مشتا تسلم دستا کی عادت وفا تسلم د غریب عوام د اکثر پټوی دستا هون دی لیڈر پټوی تک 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 پټوی تک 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 پټوی پټوی کم جل تا پڑ پڑ پخا دی دا کوم شان تا نه اتا غرا با ولا کی دا اس نو کوئی اوپر اور تو کوئی دا شرا اور انا اپ خدا اس مصری پکڑے مولانا فضل الرحمن کی عادت کو لگی چکڑی دا کوم خدمت کو لگی غریب تا خوا پ خوا ور دی بس دا غا محبت پہ لگی تا کتا پٹا پک پٹا پا وا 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 وای تلو ور ربا کلای مدنن خانان پا ہوا گردی دا سادہ سیاست کو لگی دا ہر غریب محفل توردی دا داخ کو لے عدد پا لگی پٹا بک پٹا پا بل بل بک جو پانے چاہو کہ مجھائی دا پس کو خمک کو بربود دیکھنی پٹا بک شیر آگل شیر آگل ما ہمیش تم اخیر مطالبه وته کړو دا پرشپم می جنو غوښته او پر پرشپم نیمه غټ لیټر دا کته ته وې کما دې کوا ته نو تویل ما په کور کې وګو تا کلیپ تیر تا دا پرشر پمپ ته ولت می لګی بس دغه مطالعه بعد زمانو هیت وړم د خط په لګیت په ټپیک بایو مروات ونلې دوه ما سلام کاوډ ازونه ما پرشر پمپ خو مې سلام ته پورا تا سمې سدلا پرشر پمپ نه خو پاتاسې چې د انعامات ته خونه دې پاتې غټ خلک لري دوی ته خبره پته پوره پرې ما خبره پېژې ما چې د انعامات ته خونه دې پاتې مې اخر کې ورته ویل ما همیش په خندا باندې وخت اړوي نه کړی د چا غیبت پې لګي نور زه صدولا بس وای ما د دې د جیب دولت پې لګي پټ پک دا به دا غوړه ګړبړا لګي وځل تر ایسا ورانه چې ورانه خلا جیب ته لاس ګټ دا چې ورګټ پې ورګټ یا ما ویل تاسو پیر باسي مو سواګر باسي د ماتي روپي په چا غشتیا غو وینه پینځو زره نوټ وروښو دا چې ونیو په جلسه کې چیکو کله زه په جلسه کې اعلان کوم چې په دې کې کې مې چا ته په خپل لاس نام دا ورکړې په دې برتا دا 5000 روپي نام در کوم چې ما جیب توا چولې ما زه په جلسه کې اعلان کوم چې په دې کې کې مې دې مولا جیب دا والے په لې بار به دې مولا جیب و نو ما ډېر خندلی و چې په شي وادي څه پچی چې موږ ورپایې مندلې یا 60000 روپۍ مې د پچی ورته کې باندې کې مندلې ان سمامود وادو دوم غو دور قدر مو کړه نو موږ د ول امام خلکو بغیر بکسو په ګرام ته کو فل आवाज کوو غلې مو ته کېنه ولې تاسو ته پښوی قانون اخر کې بدا وای چې موږ در نه غواړو په حیا د رخصتی لاسونه راکړي زموږ ته امل گرو د معافی لا سنا راته زمون ته امل گرو د معافی لا سنا ثانک یو